کم ای کھری۔ کسے وی گھٹ تے جھٹ وی بہتی۔ ایہہ کون آ؟ ایہہ اوہدی جنانی آ؟ تیری بھین ای اوئے۔ کون؟ نک ویکھ۔ ایہہ رشتہ توں کرایا ایہنوں؟ آہو، اوہدے نال میں کرایا ایہدا۔ توں؟ ہاں۔ تے جتھے ایداں دے کرائی جان ڈیا، کنجرا، میری واری موت پین ڈئی آ۔ آہ تاں فیر جینوئن پیس آ، ایہدے نال ریٹ گھٹیا وا، ایہہ کڈھ دے۔ کڈھ دیاں؟ ہاں۔ چل نکل جا۔ ایداں نہیں۔ بھابی جی۔ میرا بندہ کتھے؟ تہاڈا بندہ میں ویکھیا ای نہیں۔ اوہ بیٹھا وا، عزت نال بیٹھا، تسی غیرت نال نچا۔ اوہ بندہ نہیں، میرا ویر اے۔ سچی جی۔ اوہ جیہڑا ویر ہووے، اگلے دن اوہدی واری ہوندی اے۔ ویر دی؟ ڈرامے۔ آہ تیرے والی واری دیندی ہونی اے میں۔ کوئی گل نہیں، ہور سناؤ تسی۔ میرے بندے نوں باہر کڈھ، تیرا خانہ خراب، توں سارا دن ساری رات اوہدے کول مینوں تنگ کروایا اے۔ کی تنگ کروایا؟ میں تے کھلیاں کر کے بھیجیا۔ اوہ مینوں ٹائم نہیں دیندا۔ جے اوہدی ٹائمنگ دا مسئلہ وا، جے اوہدی ٹائمنگ دا مسئلہ، اوہنوں دوائی لے دیندے۔ ٹائمنگ دا مسئلہ نہیں ہیگا۔ ہاں۔ اوہ سارا ٹائم بدمعاشاں نوں دیندا، مینوں نہیں دیندا۔ اوہ بدمعاشاں نوں دیندا؟ ایہہ میں بدمعاشی کیہڑے ٹائم کردا واں؟ اوئے گھر نہیں آندا۔ ہیں؟ گھر نہیں آندا، ٹائم نہیں دیندا۔ اچھا، گھر نہیں آؤندا۔ پاگلا، ایہہ گل کہہ رہی۔ اچھا، ایہہ کہن ڈئی، میں کہیا پتہ نہیں بدمعاشاں نوں۔ بھابی جی۔ ایہنوں میرے کولوں دور رکھیا کر۔ کل مینوں کہندا، مینوں دل دے، مینوں دل دے۔ خانہ خرابا، تیرے ورگا بندہ رش چ پھسیا ہووے، کوئی انگل نہیں دیندا۔ نہیں، نہیں، اوہنوں ماشاءاللہ ہن لوکی چپے دیندے۔ چپے دیندے۔ جدوں توں پیدا ہویا، تیری ماں نے تینوں ددھ نہیں دتا۔ آہو، تہاڈے کوئی فوت ہووے، تہانوں کوئی ایمبولینس نہیں دیندا۔ نہیں، ایہہ کڑی ہے کون؟ ایہہ اوہدے گھر والی؟ تینوں کوئی بوٹاں دا جراباں نہیں دیندا۔ ایہدا بندہ جیہڑا بدمعاشاں نال پھردا؟ ہاں، ایہدا۔ بدمعاشاں نال اوہ پھردا کہ بدمعاش اوہنوں پھیردے؟ میرے بندے دے خلاف گل نہیں کرنی، چوہی دے منہ والیا۔ او بندہ تیرا کیہڑا وا؟ باہر کڈھ بندے اپنے۔ نہیں تسی، اوئے! ہاں۔ دوست آ میرا، تے دوست جیہڑے نا، یار یاراں پچھے بانہہ دے دیندے آ۔ شرم کر اوئے، بے غیرتا، میں ایداں دا نہیں ہاں۔ یار یاراں پچھے بانہہ تے کنجرا، اینی کو انگل نال جان تے بن جاندی، بانہہ ایڈی وڈی۔ ایڈی وڈی بانہہ تے چنگی بھلی مجھ وی ہووے، اوہ وی 2 منٹ، ہاں، ہاں۔ یار یاراں دیاں بانہواں، دور پھٹے منہ، تیری یاری تے جیہڑی بانہواں دین ڈئی۔ ایہہ محاورہ وا، یار یاراں پچھے سر دے دیندے آ۔ دس۔ سر دا ناں نہ لئیں، سر دا ناں نہ لئیں۔ اکھاں باہر آ جاندیاں۔ آہو، تہانوں تے پتہ ہونا تہانوں۔ کل پرسوں دی بڈھی دے وی سر پھس گیا سی، ہالی سودے ویکھو اوہدے کڈے وڈے وڈے۔ اوہ سر اس لئی پھس گیا سی کہ سر تے سر نہ سی ہوئی۔ سر نہ سر۔ بندہ میرا باہر کڈھ، میں پولیس نال لے کے آئی آں۔ اوئے پولیس لے کے، پولیس نوں کیوں لے کے آئی؟ باہر کڈھ ایہنوں ایتھے۔ بھابی جی، تہانوں اوہتوں شکوہ کی آ؟ شکایت کی آ؟ بس ایہی کہ مینوں ٹائم نہیں دیندا۔ اوہ بدمعاشی اوہدا کم آ، کاروبار کردا وا۔ اپنے بچیاں نوں اج حرام کھواؤگا تے کل نوں اوہ وی آؤن گے۔ بچیاں نوں؟ ہاں جی۔ بچیاں والا کوئی چانس ہوئے گا تے فیر ہے نا۔ کی؟ بچیاں والا چانس کوئی نہیں؟ نہ۔ ایہہ کیہڑا بدمعاش ہے جیہنوں سدھے راہ دا نہیں پتا؟ تے 150 بدمعاش تے بدمعاش تے بندا ہی اس کم نوں بدمعاش ہے، سانوں نہیں پتا۔ اوہ بھاویں بھکھ وی لگی ہووے، اوہ کہندا آہ کم پہلے ہووے۔ او نہیں، او پاگل۔ میں تے کہنی آں، پتا کی ہے؟ رات بھر تیرے نا، ہاں، کی ہویا؟ او بلا اوہنوں، باہر کڈھ، باہر۔ او یار، ہے نہیں۔ باہر کر جلدی۔ میرا دوست آ، مینوں نہیں پتا کتھے آ اوہ۔ تینوں سارا ہی پتا ہے، خسی ٹائپ بابے۔ مینوں یقین من کہ مینوں نہیں پتا کتھے آ اوہ۔ میرا دوست آ اوہ۔ اینوں شرم نہ۔ مینوں کی پتا اوہ کتھے آ؟ میں اوہنوں نہیں ویکھیا۔ جے مینوں پتا ہوندا، میں تہانوں دس دینا سی کہ اوہ پلر پچھے آ۔ مینوں نہیں پتا۔ آہ پلر آ۔ مینوں نہیں پتا۔ آہ پلر آ۔ تیری بھین دی کھڈی ماراں اوئے۔ اوئے نہ، اے بھین، اے بیگم نہ۔ تیرا بیڑا غرق ہو جاوے، کتی دیا کتا۔ بیگم۔ بیگم نہ۔ باہر، باہر آ۔ او ایہدا کی فائدہ؟ باقی سامان لوا۔ او باقی لوا جیہدے نال غصہ آؤنا اوہنوں۔ تینوں کنی واری کہیا وی لیٹ نہ آیا۔ تیرے ہتھیں موڑ کے۔ نہ، بیگم نہ، بیگم نہ، بیگم نہ، بیگم نہ۔ میں تینوں کہیا باہر آ۔ بیگم نہ۔ باہر آ۔ بیگم نہ۔ باہر۔ اوئے۔ بیگم نہ۔ بیگم، بیگم۔ گل سنو۔ ایہدی طبیعت وی خراب آ۔ آہ بنین وی لتھن ڈئی آ۔ آہ تسی وی ایس تھمے پچھے لکو آ۔ جے ایہناں نوں ایتھے لکاؤنا نا تے میں فیر ایدھر لک جانا وا۔ میری ایڈی جلدی نہیں کوئی چیز لتھن والی۔ اچھا، لاہن والی ہے۔ باہر آوے۔ اوئے، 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 تیرا بیڑا۔ او پھڑ اوئے۔ اوئے، شرم کر کچھ۔ اوئے، اوئے۔ باہر آ، باہر آ۔ او بیگم نہ۔ باہر آ۔ بیگم نہ، آخری لاچا رہ گیا بیگم نہ۔ تینوں کیہا باہر آ؟ تینوں کنی واری کیہا باہر آ؟ بیگم نہ۔ بیگم نہ۔ ہائے۔ اوئے کنجرو، ننگیا کر دتا ای مینوں، اوئے تہاڈی میں بھین کڈھاں اوئے۔ اوئے آہ تیرے بندے دے پچھے کسے نے کہی ماری آ؟ بندہ کیہڑے منہ نال بدمعاشی کردا؟ ایہدے کولوں؟ تیرا بھلا پے جائے۔ ایہدے کولوں طلاق بندی آ؟ ایسے واسطے تاں میں کہندی مینوں طلاق لے کے دیو۔ ایہہ تیرے بندے دا تاں مینوں لگدا اک ادھے لوٹے نال تاں کجھ بندا ای نئیں۔ ہائے، میں برباد ہو گئی، میں لٹی گئی۔ کی ہویا؟ میرے نصیباں نوں اگ لگ گئی اے۔ اوئے تیرے نصیباں نوں ایہہ اگ لاؤن والے آ۔ آ ویکھ اوئے۔ او تیری بھین نوں، توں تاں کنجرا لیلے وانگوں پالیا۔ اوہدے اتے کوئی شے سٹ اوئے۔ سالیا 20 چاہواں دا تھرموس لگن ڈیا۔ اوہدے اتے کپڑا سٹ کوئی اوئے۔ اوئے ایہنوں واپس دے پا اتے۔ ڈر گئے آ نا؟ ایہی وجہ توں رات بھر دی میری چیکاں نکلدی اے۔ ایہہ کنجر بدمعاش آ، تاں ای تاں مینوں لگدا لتاں جٹ بنھی پھردا۔ میرے نصیب سو گئے نیں، میرے نصیب سو گئے نیں۔ تیرے ستے نصیب وی ساڈے ہوش والے نالوں چنگے آ۔ نصیب تیرے سوں گئے۔ او گل سن اوئے۔ اک واری فیر سنتاں کرا تے بھورا ودھ کرا لئیں ایتکی، چولا۔ ایہدیاں ساریاں وی سنتاں کراؤ گے تے فیر وی ایویں ای رہنا۔ ایہدی نا بھلا کیہڑے اگن لگ پیندی اے۔ صحیح اے نا، کی کنجر نوں طلاق ایہدے کول چار پنج واری لینی پینی اے، جڈا ہویا وا۔ ایہنوں کنجر نوں کنا پانی راس آیا۔ کیہڑا؟ کیویں کھلیا پیا کتا۔ دیکھ تاں سہی، کنجر منہوں نئیں لگدا وی ایہدے نال۔ کی ہویا، کون؟ بسم اللہ، بسم اللہ، میرے دھن بھاگ، میرے مرشد۔ تیرے بابا جی۔ میرے مرشد آ گئے، میرے مرشد آ گئے۔ السلام علیکم۔ اے سامان پرے پرے کرو، مرشد آ گئے، مرشد۔ کیہدے تھلے؟ میرے بابا جی سرکار آ گئے، میرے بابا جی آ گئے، میرے گھر چ رونقاں لگ گئیاں، لہراں بہراں ہو گئیاں، میرے بابا جی آ گئے۔ سرکار، کھانا پینا کی اے سرکار؟ منگ لو دل دیاں مراداں، میرے بزرگ آ گئے، کسے دا 250، کسے دا 500 کھا گئے۔ ماشاءاللہ۔ میرے بابا جی آ گئے۔ مرشد، کوئی شے مینوں دس دیو، میرے واسطے میں تہانوں پتہ نئیں کی ہونا، جو وی تسی کھانا پینا مرشد، اک واری اپنے منہوں کڈھو مرشد۔ بچہ۔ مرشد، ساری زندگی تہاڈے اسیں دلاں دے حال جاندے آں۔ مرشد، سانوں تاں پتہ وا تسی کرنی والے او، تسی ایہنوں وی نمبر دتا، تسی مینوں وی وڈا نمبر دیو۔ مرشد، میں ساری زندگی تہاڈے پیر دھو دھو کے چھڑکاواں۔ ایدھر آ بچہ، اگے ہو ذرا۔ نئیں نئیں بابا جی، پہلے کڑی دا ہتھ ویکھنا، اوہ منتاں والی پہلے آئی اے۔ نئیں نئیں، پہلے میرا ویکھو بابا جی۔ او پرے ہووے۔ ایہدا نہ ویکھنا، ایہدا نہ ویکھنا۔ بابا جی۔ میں بچہ تیرا منہ ویکھ لیا تے اوہ ویکھ لیا، اکو گل آ بچہ۔ مرشد۔ بابا جی، ایہدے منہ توں حساب لا لو، ایہدے اتلے ہونٹاں ورگے کڑی دے تھلڑے آ جی۔ ایہہ اوہدا بھرا وا وڈا جی، ایہنوں پتہ وا۔ ایہدا ہتھ ویکھو۔ دیکھو، ایہہ بے غیرتی والی بھین جیہڑی بند کرو۔ بس اوئے، ہن نہ دیو۔ حلال والی کرو۔ میرے بابا جی۔ کی گل کی اے بچہ؟ مرشد، بڑے پریشان آں مرشد۔ گل دسنی اے سچی۔ میں سچی دساں گی، میں ایہنوں کنی واری کہنی آں کہ سرہانے والی سائیڈ توں ہٹ کے پیناں والی سائیڈ تے آ جا، ایہہ مندا ای نئیں۔ تے منن نوں دے۔ ہاں، چل۔ ایہہ کی تیری سالیا گولی تاں چڑھ جاندی؟ کی بابا جی؟ کی گل کی اے بچہ؟ بچہ، اوئے بابا جی۔ تے بچہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تیرے سینٹر والی لکیر دسدی آ کہ تیرے کول پیسے بہت آ رہے آ۔ جی جی۔ اور اس لکیر نال زیادتی ہوندی آ۔ میرے بزرگاں نے کہہ تا تے ہوندی آ۔ ہن توں منیا تے من تے بھاویں نہ من، ہوندی آ۔ میرے بابا جی نے کہہ تا، بابا جی نے جو کہیا سچ کہیا۔ ایہہ دیکھدی اے نہ بیٹھی اے تیری بھین، بہہ جا۔ جی بابا جی۔ بابا جی، میری ایہہ چھوٹی کیوں اے لکیر؟ ایہہ لکیر چھوٹی رہنی اے تے پیسے آؤنے آ۔ مرشد، جدوں ایہہ وڈی ہو جانی آ تے پیسے تے کٹ جانے اودھروں۔ مرشد، جیہڑا ایہدا بندہ وا، اوہنے ایہدی لکیر نوں چونک بنایا پیا وا۔ تسی دیکھو، تہاڈے منہ چ پانی آ جاوے۔ بندہ تیرا زبان دراز تے نئیں؟ بہت زیادہ۔ تہاڈی آواز کٹ رہی بابا جی۔ ہر پاسیوں دراز آ جی۔ ایہہ کڑی بڑی مقدراں والی، بختاں والی آ کاکا۔ صدقے جائیے۔ اچھا جی۔ ایہنے چھوٹی جیہی جگہ توں 5 مرلے جگہ بنائی آ۔ فیر کی بنایا؟ کرنی والے۔ بابا جی کرنی والے نیں بابا جی، ایداں دی گل اوہ ای کر سکدا، دھیاں بھیناں والا بندہ ای۔ ایہہ عام بندے کول بابا جی، ایہہ بڑیاں محنتاں ہوندیاں وے۔ بچہ، کوشش کرو۔ جی مرشد۔ آہ ڈرامے توں ہٹنی بھین نہ دیوو۔ ہاں، ٹائم نہ دیوو تے بابے بنو۔ کڑیے، جے بزرگاں نے کہہ تا اینی کو جگہ توں 5 مرلے جگہ تے توں لئی آ، کیونکہ بابے دی بڈھی دی جگہ 5 مرلے ہو گئی، آپ کرائے تے رہندے آ۔ کوئی گل نہیں، اوہ پرانا سٹائل دا کاریگر اے۔ Very good, bright. جان۔ چنگے بندے کول ہتھ سدھے کیتے توں۔ ہتھ تھلے کرو، ہتھ کرو۔ جان، اپنی زبان دکھاؤ۔ یعنی کہن دا مقصد اے کہ تسیں گل تے پکے او، اپنی زبان تے پکے او، ایہہ کہنا چاہندی اے تہانوں۔ ہاں، ہور بے زبان تے زبان نہیں لوانی۔ میں نا بہت سخت بیمار آں۔ تسیں؟ تہانوں نا، تسیں بیمار۔ تسیں بہت سخت بیمار ہوندے او تے ایداں ای تیار ہوندے او؟ نہیں۔ تہاڈی تے بیماری دا مزہ۔ بیماری تھوڑی جیہی اے زیادہ۔ غریبی وی کسے کول وی نہ ہوئے تے بیماری وی کسے کول نہ ہوئے۔ اللہ آ جاؤ، آ جاؤ۔ تہاڈی بیماری ہوندی۔ آہ گلاں ہوندیاں نیں ودھ پیسے لین والیاں۔ بیماری وی نہ ہووے تے غریبی۔ تیری جان دی قسم، میں تینوں صحیح کہنی آں راشد۔ شیزا۔ بیمار وی کوئی نہ ہوئے۔ شیزا، ہن جیہڑے جدوں توں پہلے آؤندی ہوندی سی نا، اودوں رول ہور ہوندے سی، ہن سدھی ہتھ گھڑی لاؤن لگ گئے آ۔ اچھا، چینج ہوئے پئے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ ایہہ ڈاکٹر نوں ڈاکٹر نہیں۔ پہلے میں سیٹ کر داں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ڈاکٹر صاحب، ایتھے گانا گاؤ، یہ تو وہی جگہ ہے، نکلے تھے ہم جہاں سے۔ کی ہویا؟ ڈاکٹر۔ جی، ادھر پلیز آئیں، ڈاکٹر کو بالکل ریلیکس ہو کے بتائیں کہ ڈاکٹر کو ڈاکٹر ایہہ ذہن چ رکھنا، توں فیصل آباد آئی۔ اچھا جی، فیصل آباد واسطے جان وی قربان، اینی ٹینشناں دے وچ میں فیصل آباد آ گئی آں۔ ہن جیہڑی ایہناں فیصل آباد والی ٹینشن آ نا، اوہ وی ہن حل کر کے جانی اے۔ ایہناں نوں اپنا موبائل نمبر دے کے جانا۔ فیصل آباد والیاں نے تینوں کدی نقصان پہنچایا؟ بہت پیار کیتا۔ اینی اک جگہ توں 5 مرلے جگہ بنائی توں ایتھے۔ اوہدی بڈھی دی جگہ 5 مرلے ہو گئی، رہندی فیر کرائے تے آ۔ بیٹھو۔ جیو فلک شیر۔ او ویری گڈ۔ ایہنوں کی دسیا، بواسیر دے ڈاکٹر اے؟ ڈاکٹر صاحب، تسیں ایداں کرو، ایہدی بواسیر دے نال اپنی بواسیر لا دیو۔ ڈاکٹر صاحب، میں بہت سخت بیمار آں۔ تسیں بیمار ہوندے ای سخت دی وجہ توں جی۔ جدوں دی میں دبئی چوں آئی آں نا۔ جیو فلک شیر۔ کی گل کی آ؟ جدوں دی میں دبئی چوں آئی آں نا، اودوں دی بواسیر ہوئی۔ او نہیں یار، بواسیر ہوئی، میں کیہڑا پچھوں کم کراندی رہی آں۔ اوئے آپ ای اوہ کہندی اے بئی میں کیہڑا وی کتے جا کے بعد چ کہیا وی آہ کم کر دے۔ گل اوہ کہندی کہ میں کیہڑا پچھوں کوئی ہور کم کردی رہی آں، یعنی کہ ایہی بزنس آ، ایتھوں ای کمائی اے ساری۔ کمائی دا، ایتھے جو ڈاکٹر صاحب، ایتھوں کوئی شے جاندی اے، ایتھے آ کے رک جاندی اے۔ ایتھے کی؟ شیزا، اللہ دی قسم اے، جگہ چیک کر لواں، کسے نے روٹی لے کے نہیں آؤنا۔ نہیں یقین تے شہباز گل نوں پچھ لا۔ نہیں، کتھوں شے جاندی، کتھوں؟ ایتھوں درد۔ ایہہ جتھوں جاندی آ نا، ایتھے ای اورلاک کراؤ۔ ایتھوں درد شروع ہوندی اے، ایتھے آ کے ٹھہردی اے۔ کتھے ہوندی آ؟ ایتھے، ایتھے۔ آ میں واپس کرنا آ جی۔ ڈاکٹر صاحب، آہ جگہ تے۔ آہ جدوں لاؤ نا تے میرا نال لا لیو۔ میرا جدوں دا ڈرامہ شروع ہویا، میرا اوداں ای پیا وا۔ ایہہ توں اپنا تاں لاؤنا ای آ، نال میرا وی لا دے۔ ڈاکٹر، لا دے، ڈاکٹر، لا دے۔ سالے، میری اپنی بھین ڈگنی، تیرے لا دینا۔ اے لا لا میرا نال، تیرے تے ہتھ لبڑے ای آ۔ ہاں۔ ڈاکٹر، جلدی کرنا۔ تسیں فیر نال لا لو میرا۔ میں مر گیا، ڈاکٹر، لا لا نال، لا لا۔ میرا لا لا نال۔ ایہدا نال لا لے، میرا نالوں ای لا دے۔ ایہہ او رکھے۔ ساہ لوو۔ ڈاکٹر، ڈاکٹر، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا۔ ہور ساہ لوو۔ ایہہ سالا ایہہ ارلے ہتھ نال گرم کرن ڈیا۔ اے ہور نا، میں ایہہ تصور کردا میں تھلے آں۔ جیویں دا تیرا منہ اے نا، اوویں دے سارے کو سودے نیں۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر آہ بیماری اے تینوں۔ بھائی ڈاکٹر صاحب، کڑی نے تہاڈی ڈگری جعلی کرتی اے۔ لیاؤ ذرا چیک کریے۔ چیک کر لو مینوں چھیتی۔ آئے جی۔ آ جانا۔ پانی کنے پہلے پا دتا اتے۔ پانی لؤ۔ پانی دی کوئی تسیں ایدھر آؤ، بلکہ ایدھر آؤ۔ پانی دی خیر۔ آئے جی، آئے۔ پاؤ، فیر اتے پاؤ۔ جی، پلیز۔ آ جاؤ۔ ایہہ کنے دناں توں تکلیف اے تہانوں؟ لو جی، کی کرنا اے؟ تہاڈے ٹیکا لگے گا، ٹیکے دی تہانوں بہت لوڑ آ۔ ٹیکا تہاڈے لگ جانا، مینوں لگدا ٹیکا تہاڈے لگ جانا، ٹیکا۔ ٹیکا دھیان نال لائیں، دھیان نال ذرا ٹیکا۔ ایہہ لولوپرین دے ٹیکے۔ اوئے ڈاکٹر اوئے، ایہہ لاؤنا وا کہ بھرنا وا؟ ٹیکا چھوٹا وا۔ ایہہ کی کر رہے او؟ اک ٹیکا لاؤنا، اک پلاؤنا آ۔ ہلے تیرے کول سوئی چھوٹی جیہی اے۔ ایہہ جیہڑا پلاؤنا وا، اوہ پہلے تھوڑا جیہا ہلاؤنا وا۔ ٹیکا چھوٹا وا۔ کیوں؟ آہ چھوٹا۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اوتھے رکھو جتھے ٹیکا لگنا وا، مینوں دسو۔ اوئے یار، پہلے ایتھے سینیٹائزر لا لا۔ اوئے۔ جی ڈاکٹر۔ تھلے ڈاکٹر، تھوڑا تھوڑا تھلے۔ ٹیکا پرانی مورھی چ نئیں لاؤنا۔ ڈاکٹر، کر نا چھیتی۔ ریلیکس ہو، ریلیکس ہو جا، ریلیکس ہو جا۔ چھیتی، چھیتی، چھیتی کر، چھیتی کر۔ آہو، حرام دی اے، ساڈی بھین کڈھی ہوئی آ۔ اب ریلیکس ہو کے بالکل تسیں سکون نال پے جاؤ تے میں 7 کو وجے کم توں آن کے میں وی پے جاں گا۔ ایہہ کی گل، درد کتھے ہوندی اے، ایہہ جگہ تے؟ نہیں، نہیں ڈاکٹر، تھوڑا تھلے۔ ایتھے؟ یہاں پہ درد ہو رہی ہے ڈاکٹر؟ اصلی۔ اوتھے نئیں جانا۔ نہیں، توں سچی مچی کھڑک چاڑھدا پیا، ڈرامہ کر نا یار۔ اوئے، اوئے۔ حرام دی اے، ساڈے بڑی دیر بعد ہتھ آئی اے۔ ٹیکا لاؤن لگا، ٹیکا۔ اسیں تے تیری بھین کڈھی، اسیں چاہندے وی ڈرامہ سال دا ہووے، دو دو کچھڑ لے کے جاویں۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اک منٹ، ٹیکا لاؤ، لاؤ ٹیکا۔ ایہہ ٹیکا لاؤن توں پہلے آہ لے لو، آہ وال اگے پچھے کر کے فیر لایو۔ اک منٹ ڈاکٹر، اک منٹ ڈاکٹر، اک منٹ، اک منٹ، اک منٹ ڈاکٹر، اک منٹ، مینوں، ہاں، کی کہنا، کی کہنا، کی کہنا؟ دوائیاں شوائیاں لکھو۔ اک منٹ، اک منٹ، مینوں ذلیل کرا پیا توں، مینوں ذلیل کرا پیا۔ ایس ٹائم موقع بنیا پیا وا، ایس ٹائم موقع بنیا وا۔ اس توں اگے پکڑ کے آہو، گل۔ اچھا ڈاکٹر، جو اس کی یہاں پہ پین ہو رہی ہے، تو اس کا، مائی گاڈ۔ ایہدے رات والا منظر کوئی چیتے آ گیا۔ میرے خیال میں، مینوں لگدا کوئی شے وچ رہ گئی ہے۔ ڈاکٹر، پلیز ادھر آئیں۔ اچھا ڈاکٹر، میری بات سنیں، ڈاکٹر چکوترے۔ اچھا، لڑکیاں، ڈاکٹر، یہ لڑکیوں کی جو پین ہوتی ہے، یہاں سے یہاں تک آتی ہے، اس کی کیا وجہ بنتی ہے؟ اصل میں یہ لڑکی گئی تھی دبئی۔ دبئی میں جو ہوتے ہیں نا گل شفارے، جی، جی۔ اس کی لمبائی زیادہ ہوتی ہے اور لڑکیاں جب اوپر بیٹھ کے جمپنگ کرتی ہیں نا، پھر اندر کی وائرنگ خراب ہو جاتی ہے۔ یہ ڈاکٹر صاحب، آپ نے سارا کچھ کہیں سے پڑھا ہے کہ آپ کے پھپھو نے بتایا آپ کو؟ ہن دس، ڈاکٹر صاحب، اک مریض ہور آ پچھے کلینک دے وچ نا، اوہدا منہ خراب ہویا وا۔ کوئی نہیں، جنے مرضی خراب ہوئے، سارے لے آ۔ السلام علیکم۔ او جی ٹنڈو اوئے۔ اوئے جی ٹنڈو اوئے۔ ایہہ ڈاکٹر صاحب، جی۔ چھیتی کرو، دوائی لکھ کے دیو، ٹائم بہت ہو گیا ہے۔ ٹائم تے بہت ہو گیا، ٹائم تے تیرا ہن شروع ہویا۔ پاگل ہو گئی، کہندی ٹائم بہت ہو گیا۔ ڈاکٹر صاحب، لکھیں دوائی؟ جی۔ ڈاکٹر۔ دوائی دین دے ڈاکٹر اوئے۔ تہاڈی وی درد ہون ڈئی ہے؟ اصل چ نا، ایہہ کڑی دے تھلڑے ہونٹاں ورگے اوہدے اتلے ہونٹ ہو گئے آ۔ یہ بات۔ دوائی جیہڑی ہے نا، کوئی اتے لاؤن والی۔ اچھا، پلیز، ہم مشورہ کریں گے۔ اچھا ڈاکٹر، گندا پانی نکالنے والے پمپ، بات سنیں۔ ہائے ڈاکٹر، کنا سوہنا ہے۔ آہ نقشے دی بوتل کھل گئی۔ ویسے کتنی پیاری ہے یہ۔ ڈاکٹر صاحب، ہجے وی تسمے کھلے آ۔ اوئے۔ جی ڈاکٹر۔ آہ دوائی لے کے دیو ایہناں نوں۔ ایہہ دوائی جیہڑی ہے نا، تسیں جدوں لین جاؤ نا، ہاں جی، تے میرے نال جانا وا۔ میرے سامنے لکھو۔ جی، آپ کو کیا پرابلم ہے بھائی مائی؟ دیکھیں۔ ادھر آئیں، ادھر آئیں۔ کتنے کیوٹ ہیں آپ۔ ہاں، یہ تو ہے۔ آپ کی پرسنالٹی اچھی ہے۔ ہاں۔ آپ پڑھے لکھے لگتے ہیں۔ جی۔ آپس کی بات ہے۔ جی۔ ایک پپی ہو جائے۔ پتہ کی، تسیں نا بل بدل لوو، منڈے دا وی دل رہ جاؤ تے سانوں وی مزہ آ جائے گا۔ چلیں ڈاکٹر صاحب، دوائی تو لکھیں نا۔ ڈاکٹر، دوائی لکھ دے اوئے، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ دوائی لکھاؤ۔ دوائی لکھ لا ڈوریمون۔ چلو، ہو گیا تیرا۔ آپ ادھر آئیں بھائی جان، ادھر آئیں۔ جی۔ سورے فون کے پاس آئیں۔ تسیں نا جا کے پے جاؤ، تہاڈے نین نقشیاں توں لگدا تہاڈا بلڈ پریشر گھٹیا وا۔ تہاڈے نین نقشے ایں جیویں منجا لبھن ڈئے آ۔ میں پینا کتھے آ؟ سارے ای پے گئے آ، میں کتھے پینا؟ 11 وجن ڈئے آ، میں سویرے کم تے وی جانا۔ جدوں تیرے ول وڑے ہوئیے۔ او جیو میرا شیر۔ چلے نا۔ اچھا جی، دوائی آپ کو دے دی ہے ڈاکٹر صاحب نے، تو آپ نے نا دوائی کا استعمال کم کرنا ہے اور پرہیز زیادہ کرنا ہے۔ ایہہ دوائی تسی رضائی چ کھانی اے۔ اچھا، یہ دوائی کون کون سی لکھ کے دی ہے؟ دوائی ڈاکٹر صاحب، یہ آپ بھی کھائیں، کون سی میں لکھ کے دیتا ہوں ان کو۔ آپ ادھر آئیں ڈاکٹر، ادھر آئیں، ادھر آئیں۔ دو لکھ گیور آؤٹ۔ کیا لکھنا ہے؟ گیور آؤٹ۔ Giver out. دو تھرٹیلیشن لکھ۔ کتنے؟ تھرٹیلیشن۔ دو تھرٹیلیشن۔ ہاں، دو ویجے کیبل۔ یہ جو آپ دوائی لکھا رہے ہیں، وہ چل پئی ہے؟ اور ڈاٹ کام دا شربت۔ ڈاٹ کام دا شربت۔ آ WW پا دے نال۔ WW پا دے۔ ہاں، نال XXX کر۔ کی گل؟ ایہہ میں دوائی لکھن ڈیا کہ فلم دا ناں لکھن ڈیا؟ ایہہ دوائی اے یار۔ ابھی میڈیسن آ رہی ہے، پرے ہو جا، پرے ہو جا، میڈیسن آؤن ڈئی اے، پرے ہو جا۔ پرے ہو جا، پرے ہو جا، دھیان نال، دھیان نال۔ تھلے آؤن دے۔ جی، یہ آپ کی میڈیسن۔ ڈاکٹر صاحب، یہ اس کے لیے پرہیز تو نہیں کوئی بتانا ان کو؟ بس پرہیز ایہہ اے بھئی کسے ہور نوں نہ ملے۔ سوائے میرے توں۔ کوشش کرے بھئی ڈاکٹر نال رابطہ رکھے۔ ایہہ کیہڑی کیہڑی دوائی لکھی اے؟ دوائی آ گئیاں نیں ساریاں؟ میں کہن ڈیا جیہڑی ایتھوں درد ایتھے تک جاندی اے نا، ایتھے ہی رہے گی۔ تے جیہڑی چیز اندر رہ گئی تے اوہنوں میں کس طرح ڈیلیٹ کراں؟ اوہنوں ڈیلیٹ نہیں کرنا، اوہنوں ڈیلیٹ نہیں کرنا، اوہنوں آؤن دے، اوہنوں آؤن دے۔ اوہنوں وڈا ہون دے۔ ہاں۔ وڈا ہون دے، وڈا ہون دے، بعد چ اوہنوں رکشہ بناواں گے۔ نہیں، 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 ایہہ نہیں۔ کیا؟ جیہڑا پتر میرا ہونا اے نا، ہاں۔ اوہدا نام تے میں سوچ لیا اے۔ کیا ہے، کیا نام؟ مشہور بندہ۔ اچھا۔ ہاں۔ شہباز گل۔ راشد کمال۔ نہیں، نہیں۔ ہن تیرے پٹاکے بندے نہیں، تیری امی آ۔ ویکھو گل اس طرح۔ السلام علیکم جی۔ السلام ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، جیہڑے تسی ڈاکٹر بھیجے سی، ماشاءاللہ بڑے کامیاب نیں۔ کون سے ڈاکٹر؟ یہ والے۔ یہ ڈاکٹر ہے؟ یہ کون ہے؟ کی ہویا، ڈاکٹر ہی آ ماما، لوکاں نوں آرام آؤن ڈیا ساڈے توں۔ آپ نے میرے خیال میری بات غور سے اس وقت نہیں سنی۔ میں نے آپ سے کہا تھا کہ امریکہ سے